شوق دیداری دا ثبوت جگاور تے تیجے ورگے بدمعاشاں دیاں لاشاں دے ڈھیر ہون گے۔ جیہڑا قانون اپنے سراں تے چک کے ہسپتال لے کے جائے۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطانہ دی اک ہور حسب معمول فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں تے اس فلم دا ناں ہے شوکا۔ 6 دسمبر 1991 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم شوکا۔ اس فلم the title role اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ زمانے دیاں ٹھوکراں کھاندا کھاندا شوکت توں شوکا بن چکا۔ گوری۔ من لیا توں ساڈے توں ودھ ایس سوکن نوں پیار کرنا اے۔ حیدر۔ ایہہ کی کہہ رہے ایں؟ میری ماں قتل ہوئی سی۔ رنگیلا۔ میرا ناں ترلے خاں اے۔ شہناز خان۔ دشمن تے نس گئے، پر تہاڈی پولیس؟ نعمت سرہدی۔ چنگا ہویا توں آ گیا ایں۔ ہنے تے تھکاوٹ لتھی اے۔ انور خان۔ اوہ ساڈی کڑی لے گئی اے۔ جا اپنا کم کرو۔ عاصم بخاری۔ کے ایتھے آیا اے۔ اج توں بعد اوہ قانون دی عزت پیو۔ افشاں قریشی۔ نے چھڈ کے ٹر گئے، چھڈ گئے۔ انیلا آغا، سلیم حسن۔ بہرحال توں جو وی ایں، چھیتی دس اوئے، توں کون؟ گبر سنگھ، ماسٹر جمشید۔ ڈرائیور، فائر بریگیڈ نوں فون کر۔ تے حیرت انگیز۔ میں تینوں پولیس کولوں بچان واسطے پورا ہدایت حیدر، فلم ساز محمد میاں لطفی۔ اس فلم دی کہانی لکھی ہے پرویز میر نے تے اس دے مکالمے لکھے ہن جعفر عرش نے۔ ایہدا میوزک دتا ہے تافو نے۔ اس فلم دے نغمے لکھے ہن سعید گیلانی نے۔ اس فلم دے گلوکار ہن نور جہاں، سائرہ نسیم تے مسعود رانا۔ اس فلم دے کیمرہ مین شبیر حیدر شاہ۔ پچھان اوئے، میں اوہی شوکت ہاں جیہدی بھین نوں قتل کر کے تسی مینوں شوکت توں جیسے کہ میں تہانوں پہلے دس چکیا ہاں کہ اس فلم دا جیہڑا ٹائٹل رول ہے، اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ اس فلم دا جیہڑا سیکنڈ ہیرو ہے، اوہ حیدر ہے۔ تے حیدر جیہڑا اس فلم the director وی ہے۔ ایہہ حیدر اوہ وے جس نے فلم امرائی دے اندر اک لنگڑے دا کردار ادا کیتا سی۔ اس توں بعد غازی علم دین شہید دے اندر اس نے بطور ہیرو اور بطور پروڈیوسر کم کیتا سی اور بطور ڈائریکٹر کم کیتا سی۔ امرائی سپر ہٹ سی اور غازی علم دین شہید وی بڑی سپر ہٹ فلم سی۔ پر شوکا فلم دے اندر حیدر نے بطور سیکنڈ ہیرو وی کم کیتا ہے اور ہدایتکار وی کم کیتا ہے، پر اس نے کافی مایوس کیتا ہے، کیونکہ اس فلم دے اندر جیہڑا فلم دا پرنٹ ہے، اوہ وی کوئی معیاری نہیں ہے اور کہانی وی کوئی ایسی نہیں ہے کہ جیہڑی دیکھن والے نوں اپنی گرفت وچ لے سکے۔ سلطان راہی نے شوکے دے رول دے اندر حسب معمول اوہی پرانی ایکٹنگ دا مظاہرہ کیتا اور حیدر نے وی سیکنڈ ہیرو دے کم وچ کوئی خاص متاثر کن کارکردگی نہیں دکھا سکیا۔ شوکا جیہڑا ہوندا ہے، اوہ جیل دے اندر ہوندا ہے اور اوہدے اتے الزام ہوندا ہے کہ اس نے اپنی بھین دا قتل کیتا ہویا ہے۔ اور اوہ اک اکھڑ قسم دا بندہ ہوندا ہے، پر جدوں اوہنوں کوئی اپنی بھین دے قاتل ہونے دا طعنہ دیندا ہے تے اوہنوں سخت غصہ آندا ہے۔ اور اوہ بار بار جیل توں فرار ہون دی کوشش کردا ہے اور اوہدی سزا ودھدی رہندی ہے۔ ایہہ کہانی تسی کئی فلماں چ دیکھ چکے ہووو گے۔ اور ہر دفعہ فرار ہو کے اوہ پکڑیا جاندا ہے۔ حیدر نے اس فلم دے اندر اک کمانڈو دا کردار ادا کیتا ہے۔ اک پولیس انسپکٹر وی ہوندا ہے اور نال کمانڈو وی ہوندا ہے۔ سلطان راہی جیل توں فرار ہو جاندا ہے اور فرار ہو کے جدوں پولیس اوہدا پچھا کردی ہے تے گوری نوں یرغمال بنا لیندا ہے۔ چکر چلا کے جیہڑا حیدر ہوندا ہے، اس نوں گرفتار کر لیندا ہے اور سمجھ نہیں آندی، اک سیکنڈ دے اندر اینا خطرناک مجرم گرفتار ہو جاندا ہے۔ نہ کوئی گولی چلدی ہے، نہ کوئی لڑائی ہوندی ہے۔ رنگیلا نے اس فلم دے اندر ترلے خان دا کردار ادا کیتا ہے اور اچھی کامیڈی دا مظاہرہ کیتا ہے۔ اور اس طرح کر کے اس فلم دے اندر بہت ساری نویں کاسٹ سی۔ اور افشاں قریشی نے اس فلم دے اندر سلطان راہی دی بھین دا کردار ادا کیتا ہے، جس نوں بچپن وچ جگاور تے تنویر خان، جگاور دا کردار اداکار انور خان نے ادا کیتا ہے تے تنویر خان دا کردار اداکار نعمت سرہدی نے ادا کیتا ہے، جیہڑے کہ افشاں قریشی دے ملازم ہوندے نیں۔ جیہڑا نعمت سرہدی ہوندا ہے، اوہ اک کڑی دی عزت لٹدا ہے اور ایہہ عزت اوہ فیکٹری دے اندر لٹدا ہے۔ جدوں جگاور نوں پتہ چلدا اے کہ تنویر نے اک کڑی دی عزت لٹی اے، اوہنوں سخت غصہ آندا اے۔ اور جیہڑا شوکا ہوندا اے، شوکت، اوہ بچپن ہی، یعنی کہ اینی عمر نہیں ہوندی، 15-16 سال دا بچہ ہوندا اے اور اوہ فیکٹری دا معائنہ کرنا چاہندا اے۔ تے جدوں جگاور تے تنویر نوں پتہ چلدا اے کہ جیہڑا شوکت اے، شوکا، اوہ فیکٹری دا معائنہ کرن آ رہیا اے، کیونکہ اوہناں نے بہت ساری کرپشن کیتی ہوندی اے۔ اس طرح کر کے اوہ کہندے نیں کہ فیکٹری نوں اگ لگا دیو تے اس طرح لاش وی جل جائے گی اور اس کڑی دا وی پتہ نہیں چلے گا اور ساڈی جیہڑی کرپشن اے اوہ وی چھپ جائے گی۔ تے دونوں مل کے فیکٹری نوں اگ لگا دیندے نیں تے فیکٹری نوں اگ لگن توں بعد سارے اوہناں دے کرپشن دے ثبوت مٹ جاندے نیں۔ اوہ آندے نیں اور گھر آ کے افشاں قریشی نوں قتل کر دیندے نیں۔ اس توں پہلے افشاں قریشی جیہڑی ہوندی اے، فیکٹری نوں اگ لگان دے الزام وچ جدوں ایہہ دونوں گرفتار ہو جاندے نیں تے جیہڑی افشاں قریشی ہوندی اے، اوہ جاندی اے اور جا کے اوہناں نوں رہا کرواندی اے، اوہناں the case لڑدی اے تے شوکے نوں بڑی حیرت ہوندی اے کہ اوہ باجی اوہدی کی کر رہی اے۔ پر جدوں جیل توں آندے نیں تے جیل توں آ کے سب توں پہلے افشاں قریشی نوں ٹھکانے لگاندے نیں۔ اس طرح کر کے ساری جائیداد تے قابض ہو جاندے نیں تے جیہڑا شوکا ہوندا اے، اوہنوں بھین دے قتل دے الزام وچ پولیس گرفتار کر لیندی اے۔ اور عاصم بخاری نے اس فلم دے اندر جیلر دا کردار ادا کیتا اے، جیہڑا اک نیک شخص ہوندا اے اور اوہ کوشش کر کے شوکے نوں رہائی دلوا دیندا اے۔ اور شوکا جدوں باہر آندا اے، اوہ انتقام بندا اے اور اپنے بھین دے قاتلاں دی تلاش وچ ہوندا اے۔ جیسے کہ میں تہانوں دسیا کہ گوری نے اس فلم دے اندر کوئی خاص کم نہیں کیتا، اوہدے گانے نیں۔ اس طرح شہناز خان جیہڑی، شہناز خان پشتو فلماں دی اس دور وچ مصروف ترین ہیروئن ہوندی سی۔ اس طرح جیہڑا نعمت سرحدی سی، اوہ وی پشتو فلماں دا بطور ولن اس نے بہت سارا کم کیتا سی۔ اور اس طرح کر کے ایہہ فلم جیہڑی اے یوٹیوب تے موجود اے۔ اور جدوں شوکا جیل توں رہا ہو جاندا اے تاں اوہ انتقام بن جاندا اے اور قاتلاں دی تلاش ہی نکلدا اے۔ ادھر جیہڑا حیدر ہوندا اے، اوہدے دو مشن ہوندے نیں۔ اک تے اوہ اپنے مامے نوں لبھدا اے، ماما جیہڑا ہوندا اے اوہ سلطان راہی ہوندا اے، تے دوجا جیہڑا ہوندا اے اوہ اپنی ماں دے قاتلاں دی تلاش وچ ہوندا اے۔ اور تیسرا جیہڑا مشن ہوندا اے اوہ شہناز خان دا اے۔ شہناز خان جیہڑی ہوندی اے اوہ اس کڑی دی بھین ہوندی اے جیہدی عزت تنویر خان نے لٹی ہوندی اے اور اوہ اپنے بھین دے قاتل دی تلاش چ ہوندی اے۔ اس طرح ایہہ تنوں اک مشن چ ہوندے نیں اور آخر کار اوہ اپنے قاتلاں تک پہنچ جاندے نیں۔ اور اک روٹین دی فلم اے، کاسٹ بہت ساری اس دے اندر نویں جیہڑے جنہاں نوں ٹرائی کیتا گیا وے، اوہ وی کوئی متاثر کن کارکردگی دا مظاہرہ نہیں کر سکے۔ اور اس طرح کر کے ایہہ فلم یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو نال رب راکھا۔